صدر پاکستان دی کرسی تے کون باسی؟ عارف الوی، اعتزاز احسن یا مولانا فضل الرحمان؟ فیصلہ آئی سی ستارتی انتخاب کے پولنگ جاری، پارلیمنٹ ہاؤس تے چارے صوبائی اسمبلی پولنگ اسٹیشن قائم، پولنگ شام 4 بجے تک جاری رہا سی۔ ستارتی انتخاب کے پارلیمنٹ تے چارے صوبائی اسمبلی دے 1121 ارکان ووٹ پیسن، چارے صوبائی اسمبلی دے 65 الیکٹورل ووٹ ہوسن، پولنگ مکمل تھیون تے پریزائڈنگ افسران پول ووٹ دی تفصیلات دا اعلان کرسن، حتمی نتیجے دا اعلان پریزائڈنگ افسر قومی اسمبلی چیف الیکشن کمشنر سردار محمد رضا کرسن۔ کہیں پارٹی دا نہیں پورے ملک دا صدر برساں، پی ٹی آئی دے صدارتی امیدوار عارف الوی دی میڈیا نال گال موہر، اکھیندن وزیر اعظم میرے چیئرمین ہن تے راسن، کوشش کرساں ساریاں کو انصاف ملے۔